آستانہ پیارا اج پیاریاں وچوں کلام توجہ نال سن سو انشاءاللہ تعالی لطف آسی آستانہ پیارا اج پیاریاں وچوں کڈ چوڑے دے کفر دے ادھاریاں وچوں کڈ چوڑے دے کفر دے ادھاریاں وچوں ایمان دا چراغ دل چ بالا آستانہ علی پور والا واہ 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 کیا بات ہے سارے ہتھوں کو بلند کر کے پرچم بنا کے آستانہ پیارا اج پیاریاں وچوں کڈ چوڑے دے کفر دے ادھاریاں وچوں کڈ چوڑے دے کفر دے ادھاریاں وچوں ایمان دا چراغ دل چ بالا آستانہ علی پور والا آستانہ علی پور والا والا آستانہ علی پور والا آستانہ علی پور والا چراغ چشتیہ میرے حضرت صغیر نے چراغ چشتیہ میرے حضرت صغیر نے چراغ چشتیہ میرے حضرت صغیر نے سبق غیرتاں دے پڑھائے میرے پیر نے سبق غیرتاں دے پڑھائے میرے پیر نے اس درد سر جھکا لالا آستانہ علی پور والا آستانہ علی پور والا والا آستانہ علی پور والا آستانہ علی پور والا اور شیر سن سو سمجھ آندی پہ یادات چاہ گیا کو سبحان اللہ شہرت دے نشے وچ شہرت دے نشے وچ کہ صاحبزادے پھٹ گئے شہرت دے نشے وچ کئی صاحبزادے پھٹ گئے پھٹن والیاں تو خیر دے نشان مٹ گئے شہرت دے نشے وچ کئی صاحبزادے پھٹ گئے پھٹن والیاں تو خیر دے نشان مٹ گئے حضرت صغیر نے سنبھالا آستانہ علی پور گونج پہ جاوے آستانہ علی پور والا آستانہ علی پور والا والا آستانہ علی پور والا آستانہ علی پور والا اور شیر سن سو لالا صاحبزادہ نہ بناوے رب بناوے بندہ